لعنت کرنے ہیں بندے لے کے اون والے تے بھی تے اس بندے تے بھی لعنت کرنے ہیں جڑا تھلیوں ذاکر دا ساتھ دے وی ایویں بلا وجا او اے زو فلک سجا حق بڑے تے بڑے انشاءاللہ جی وہ پہ اس رات دا صدقہ مولا تانو تیر ساریاں خوشیاں نصیب فرمائے بادشاہ زادی تانو ورکھن رنگ لائے سرکار حسین علیہ السلام دا نزول ہویا ہے تمام انبیاء اولیاء اوصیاء غوث کتب ابدال تمام ملائکہ تانو پتہ ہے جڑے چولہے نال مس ہوئے نے تے پر جنہ ویکھے نے دوجیاں سجدہ نہ کیتا ہوئے ملائکہ سجدہ شروع کیتا ہے تمام انبیاء موجود آئے جناب آدم دی آواز آئی ملائکہ تو سجدہ میں نے نہیں کیتا نہیں سمجھ آئی تو اے فرشتے مینوں بھی سجدہ کر دے دین جڑے ویلے آدم نے آکھیا ہے فرشتیاں مینوں بھی سجدہ کیتا ہے مینوں بھی سجدہ کیتا ہے اس ویلے خالق کائنات آدم دے نال مخاطب ہوئے تے خالق دی آواز آندی غور نال سن جس وقت عرشیاں نے میرا خیال ہے پانچ منٹ ہو گئے نا مینو تے ترے یا چار منٹ ہاں جی کنے ہو گئے نا جن تھی آخو اُن ہو گئے آخو تو میں اتنے بھی چھڑ دیا پڑھ کے جی ایک قصیدہ اور جی میرے تو پہلے اے بھائی جان اے قصیدہ پڑھتے سن پہ میرا دل چاہتا ہے میں جناب نے شیر نہ منظور آل محمد قاری القصید بندہ شاہ نجف جناب قبلہ سائیں منظور صاحب کا ہے جی سارا کا دل جنہ جنہ کا دل ہاتھ اچھا کر کے ہائے داری پاکان دے سارے مومنان کل مولویاں تے زاکران پاکان دے سارے مومنان کل مولویاں تے بھائی میرا حق بنے تے بولے آجے میرے نال بابا جی سارے مومنان کل مولویاں تے زاکران پاکان دے سارے مومنان کل مولویاں تے ہر بندے دی توجہ ہو جائے پاکان دے سارے مومنان کل مولویاں تے زاکران اکبر دی آمد دائے روز سیدان دے سارے شالا جی وہ بڑی مہربانی جی بڑی مہربانی بڑی مہربانی میں نوکرا سارے دا دل نور دی قلم نہ لکھا افسر دے سانی پڑھ کے سارے دن دی مجلس بابا نقیشا کنارے نال نہ لگے تے میں سائیں منظور دا پتر ہی نہیں مگر گل انہاں دے نال اے جڑے حسین دے دسترخوان تو بچے نوالیاں تے پڑے ہوئے لوگ سچا کہ ویکھی میرے بعد میں پیادا پاکاں دے سارے مومناں گل مولویاں تے زاکران پاکاں دے سارے مومناں گل مولویاں تے زاکران اکبر دی آمد دا اے روز سیداں دے سارے دوستاں نوں پیو جا جکھن وچ منا بی بی
شیر پڑھن لگا اے بس ٹھیک ہو گیا مکمل ہو گیا بادشاہ دا جی تھنوں رکھیاں دے رنگ لے پائی رم 500 اوتھوں دے کے نا میاں جی میاں صاحب اوتھوں دے کے واپس آکھے نے آؤ انہاں نوں ایسی خبرے خرج بھول جان گے میں اوندی 13 تے بیاواں تے ایتھے ہی پڑھا کعبے دی خواہش ہے گے بندا سوار میں کعبے دی خواہش ہے گے بندا سوار میں اوندی بی بی لیلا اکبر دامن کو چھوٹی جگہ